پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ عظیم کشمیری رہنما محمد اشرف صحرائی دی 3 برسی نہایت عقیدت و احترام دے نال منائی جا رہی ہے۔ انہاں دی طویل اور صبر و استقامت نال لبریز جد و جہد آزادی کو کشمیری کسے بھی صورت وچ بھول نہیں آکدے۔ وہ اپنی ذات وچ ایک تحریک آسے جنہاں سن اپنی پوری زندگی تحریک آزادی کشمیر واسطے وقف کی تھی۔ شہید محمد اشرف صحرائی دا استقلال، پامردی، نیک نیتی اور خلوص انہاں دی خاص صفت آسیاں جیڑی اینا والی نسلاں واسطے مشعل رائن۔ وہ اپنی زندگی دے آخری ساہ تکر کشمیری عوام کو حق خود ارادیت دوالنا دا مطالبہ کر دی رہے۔ شہید رہنما کو اپنی حق گوئی دی پاداش وچ زندگی دا نصف عرصہ بھارتی جیلاں اور عقوبت خانیاں وچ رکھیا گیا۔ بلاخر اسیری دے دوران ہی جیل حکام سن جموں دی ایک جیل وچ انہاں کو اذیتاں دے دے کے شہید کر دیتا۔ وہ جیل وچ علیل بھی آسے اور کمزور بھی، مگر انہاں دے جذبے جواں اور روح بیدار آسی۔ محمد اشرف صحرائی آزادی دا ایک دیوا آسے، وہ ایک نظریہ اور امت دے رہنما آسے۔ انہاں دی سوچ کو انہاں دی موت تھی بعد مزید تقویت ملی۔ انہاں دی بالی ہوئی شمع ہمیشہ فروزاں رہسی۔ شہید صحرائی کو ایک اعزاز بھی حاصل ہے کہ انہاں دے گبرو پتر جنید صحرائی بھی مئی 2020 وچ غاصب بھارتی فوج دے نال لڑدے ہوئے شہید ہوئے۔ محمد اشرف صحرائی دے خاندان دی قربانیاں کشمیر دی تاریخ وچ سنہری حرفاں دے نال لکھیاں جلسن۔ محمد اشرف صحرائی سمیت جملہ شہدائے کشمیر بھارتی قبضے دے خلاف مزاحمت کرنا والے کشمیریاں دے محسن اور ہیروئن شہیداں کو خراج عقیدت پیش کرنا دا بہترین طریقہ یہ ہے کہ انہاں دی ادھوری منزل کو پائے تکمیل تکر پہنچایا جلے۔